دوستو تواڈیاں تاڑیاں دی گونج میں جس شاعر نو سٹیج تے دعوت دیون والا نا میں دعویٰ کر کے آنا کہ اتھوں میری اوکھی لسٹ شروع پئی ہوندی ہے. ہن بھائی جج صاحبان جاگ جامنا ہے اگے چلو ساڈے عزیز آن سبق سنا رہے ہیں استاداں نو تے صفدر صاحب اعلی ظرفی دا اظہار کیتا ہے کہ انہیں پہلے پڑھیا ہے. ہن تو میری ٹف لسٹ شروع ہوندی پئی ہے. ٹف لسٹ دے پہلے شاعر پاکستان دا منیا پرونیا نا جناب سخاوت عباس گوہر سے تاڑیاں کا استقبال کرنا ہے. سخاوت عباس گوہر. بسم اللہ الرحمن الرحیم. تمام سینئر شعراء کرام تو اجازت چاہتے ہونا خصوصاً اپنے استاد محترم جناب ریاض حسین ابرار صاحب تو عقیدتاً ایک دو شعر. نور خان جناب حسنات خان ملک شکور صاحب. میں اتراں تو افضل پسینے تو صدقے میں اتراں تو افضل پسینے تو صدقے میں مکے تو صدقے مدینے تو صدقے اور ہے پتھر بھی جھل کے دعائیں دے چھڑیندا میں آقا دے گوہر کرینے تو صدقے. مہربانی آقا صاحب مہربانی. انتشار شاہ صاحب مار خلیل. عقیدتاً شعر محترم ریاض حسین ابرار صاحب جن پر شاہ جی مودت و عشق علی سوار رہتا ہے. جن پر عاقب صاحب مودت و عشق علی سوار رہتا ہے ان کی زندگی کا تسلسل برقرار رہتا ہے. شاہ صاحب ان کی زندگی کا تسلسل برقرار رہتا ہے اور گوہر ہم کو پینے کی ضرورت ہی نہیں. کیوں؟ ہمیں تو میں ولائے علی کا خمار رہتا ہے. تے چنگا ہیک بھی سجن کروڑ دا ہوندا ہے پورے وگ دی کیڑی لوڑ ہے. شاہ صاحب چنگا ہیک بھی سجن کروڑ دا ہوندا ہے پورے وگ دی کیڑی لوڑ ہے. اب بیلی ہووے تا نیت دا صاف ہووے مٹھے ٹھاگ دی کیڑی لوڑ ہے. تے سونے دی گوہر مندری وچ کسے نگ دی کیڑی لوڑ ہے جے دے بدھیاں الٹا عزت نہ رہے اس پاگ دی کیڑی لوڑ ہے. تواڈی نظر ایک دوڑا جی کسے پاسیوں تو تا نندن دا نو. مہربانی مہربانی. ہاں جی مہربانی خان. کسے پاسیوں تو تا نندن دا نو. کسے پاسیوں تو تا نندن دا نو جو کمی کائی سرکار اچ کوئی نہیں. میں تا انجا نا تیرے نال دا گوہر بندہ پار الوار اچ کوئی. تے تیری زلف سیاہ دی کیا بات ہے سانی گفتار اچ کوئی نہیں. اور جیڑا لطف جناب دی زد اچ ہے اے لطف اقرار اچ کوئی. بڑی مہربانی مہربانی نافع صاحب میں تاب میں موڑا نا جی تاب پیر مادی شاہ صاحب دا حکم جی. چلو اتنا موت چلو دعا دا حکم. کسے پاسیوں تو تا نندن دا نو کمی کائی سرکار اچ کوئی نہیں. میں تا انجا نا تیرے نال دا گوہر بندہ پار الوار اچ کوئی نہیں. تے تیری زلف سیاہ دی کیا بات ہے سانی گفتار اچ کوئی نہیں. جیڑا لطف جناب دی زد اچ ہے اے لطف اقرار اچ کوئی نہیں. صفدر خان دا حکم ہے جی پتہ نہیں بڑے بڑے دیاں پچھوں سجن مہمان آیا ہے ربا اج تاں آس پجا چا جو یک دم اسمان تے بدل بنا نالے ٹھڈی ٹھڈی گول ہوا چا. تے میری باں تے گوہر رات گزارے
मेरी बां ते गौहर रात गुजारे इया पूरी कर मनशा चा ना साल दी कर ना हफ्तियां दी तोड़े कुछ तां रात वधा चा बड़ी मेहर ते जदा ओ नहीं सिख छिक तेरी रख दे तू किस तू लिलड़ियां लेना है उस्ताद जी जदा ओ नहीं सिख छिक तेरी रख दे तू किस तू लिलड़ियां लेना है जेड़े वेख के राह परता वैंदन लगा मगर उन्हां दे वैना है ते कुछ दामन नप खुददारियां दा वदा अपने कदर घटैना है ओए उतना ही ढाक तू ढांदे हैं तू जितने ही गौहर चाइना है उस्ताद जी मुड्ढू अफनाफ खान अखी तू ओ ढेर होया ही ना कर जो तेरे फुटन दा फट समझे ना तेरे फुटन दा फट समझे ना नित नित दे गौहर मिलन दे नालों औखा हिजार दा झट समझे ना ते मेरे प्यार ते अजन भी शक करवाना है मेरे प्यार ते अजन भी शक करवाना है इसे गल दा वट समझे ना कोई सोने दा ही बन के आ जावे तेरी जुत्ती तू घट समझे ना